خطیب پاکستان فخر اہل سنت حضرت علامہ مولانا صاحبزادہ قاضی احمد حسن چشتی صاحب نعرہ تکبیر، حجا کی سنی بول نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، تاجدار ختم نبوت۔ سلام یا حسین، سلام یا حسین، ہر بندہ حجا کے سلام یا حسین، سلام یا حسین۔ الحمدللہ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین، الصلاۃ والسلام علی آلہ الطیبین الطاہرین وعلى أصحابه الهادين المهديين الراشدين المسترشدين صلاة سلاما كثيرا كثيرا۔ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ قل لا اسألکم علیہ اجرا الا المودۃ فی القربى، وَمَن يَقْتَرِفْ حَسَنَةً نَزِدْ لَهُ فِيهَا حُسْنًا، إِنَّ اللَّهَ غَفُورٌ شَكُورٌ۔ قال اللہ تعالی فی شان حبیبہ مخبرا وآمرا، ان اللہ وملائکتہ یصلون علی النبی، یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ اونچی آواز نہ درود شریف پڑھو، الصلاۃ والسلام علیکہ یا رسول اللہ۔ بسد واجب الاحترام زینت محفل، وارثان منبر و محراب، علماء کرام، مہمانان گرامی، حاضرین و سامعین، میرے بزرگوں، دوستوں، نوجوان ساتھیوں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ آج دی سالانہ عظیم الشان شہدائے کربلا کانفرنس ہر سال دی طرح اس سال بھی تواڈی اس چھپ ڈھوک دی شکورہ برادری نے منعقد کرن دی سعادت حاصل کی تھی۔ علماء کرام تشریف لے آئے، میرے انتہائی محترم استاذ العلماء جناب حضرت قبلہ مفتی محمد منور خان آوان صاحب، جناب حضرت قبلہ یادگار اسلاف پیر محمد حسین شاہ صاحب الہاشمی، جناب محترم عزت مآب حضرت قبلہ حافظ و قاری محمد نعیم صاحب امام مسجد حاضہ، اور
خطیب ملت حضرت علامہ قاری نثار احمد چشتی گولڑوی صاحب، دیگر میرے محترم جناب ملک بلال صاحب اور ساڈے ہر دل عزیز اور اے ساڈے اس علاقے دی پہچان نے جناب محترم رضوان حیدری صاحب، اللہ پاک انہاں دے علم و عمل سوز و گداز وچ برکتاں عطا فرمائے، اور نعت خوانی دی دنیا دے اندر ساڈے علاقے دی پہچان جناب محترم غلام شبیر فاروقی صاحب، اللہ تعالیٰ انہاں دے سوز و گداز اندر اور رفت عظمت اندر مزید اللہ کریم برکتاں عطا فرمائے۔ جناب مولانا طاہر حبیب صاحب بھی تشریف فرما نے، میرے چونکہ استاداں دا یہ علاقہ ہے، میرا تے ہے ہی ہے، تے میرے استاد صاحب دا حکم سی، لیاقت صاحب نے میرے کو تاریخ لئی تے میں نے بالکل نہیں پتا کہ دن دا جلسہ ہے، میں تاریخ رات دی نوٹ کی تھی، اور اچانک جدو اشتہار سامنے آیا تے پریشانی ہوئی، پھر پورا آج دا شیڈول ایک واری ڈسٹرب ہویا، میں صبح لاہور تو فجر ٹائم سرگودے پہنچے، تے پھر بہرحال میرے نصیب وچ سی تواڈے نال مل بیٹھ کے نواسہ رسول جگر گوشہ بطول فرزند علی دل بند حسن جناب حضرت امام علی مقام ماشاءاللہ میں نے لیاقت صاحب دسیا سی بھی ساڑی روٹین ہے، میں پھر اصرار اسی تو نہیں کیتا کہ بھئی یہ توڑیا جائے روٹین نو اور روٹین برقرار رہے، تے اے 10 روزہ 10 رے فاروقی صاحب تو اللہ تعالیٰ مزید دچ برکتاں عطا فرمائے۔ اے زمانہ اے دور ایسا جا رہا ہے کہ ہر پاسوں لوگاں دے منہ کھلن، کوئی صحابہ دا بے ادب ہے، کوئی اہل بیت دا بے ادب ہے، یہ تساں جیسے لوگ ہیں جنہاں مسلک نو بچا کے رکھے ہویا ہے، نبی دیال دی بھی نوکری دے رہے ہو، حضور علیہ السلام دے اصحاب دی بھی نوکری دے رہے ہو، صحابہ نو چھوڑ کے ذکر اہل بیت دا کوئی فائدہ نہیں، تے اہل بیت نو چھوڑ کے ذکر صحابہ دا کوئی فائدہ نہیں۔ اے لوگ آدن کہ جڑا بہت زیادہ صحابہ دا ذکر کرے، محبت کرے انہاں نال، او ناسبی، تے جڑا بہت زیادہ اہل بیت دا ذکر کرے انہاں نال محبت کرے اور رافضی ہے۔ میں آکھنا نہیں ہے گل درست نہیں، کیونکہ اگر محبت اہل بیت رفظ آکھو گے تے اے تعریف ہے، محبت صحابہ ناسبیت آکھو گے اے بھی تعریف ہے، تے نہ ناسبیاں دی تعریف کرنی نہ رافضیاں دی تعریف کرنی۔ علماء دی موجودگی اندر میں عرض کر دیا، ناسبی کون ہے رافضی کون ہے؟ جدے سینے چ آل دا بغض ہوئے او ناسبی ہے، جدے سینے صحابہ دا بغض ہوئے او رافضی، تے سنی ہوئے جڑا نہ نبی دی آل دا بغضی ہے نہ نبی پاک دے اصحاب دا بغضی ہے، کسی ایک صحابی دا بے ادب بھی سنی نہیں ہو سکتا۔ اسی اہل بیت اطہار دا ذکر کرنا ہے، کئی لوگ اگر صحابہ کرام دا ذکر ضمناً آ جائے، او جی نواسہ رسول دا ذکر سی، ویکھو نا مولوی صاحب ذکر صحابہ لے کے بہ گئے، او جنہ ٹائٹل لائے اشرا جڑے مناندن انہاں بھی ٹائٹل شہدائے کربلا دا لایا ہوندا تے صحابہ نو تبرک اس دین، تے کیا اسی انہاں نو جواب نہیں دینا؟ کیوں جی؟ میرے نبی پاک علیہ السلام نے فرمایا جس دنیا دے اندر میرے کسی ایک صحابی دی ناموز دا تحفظ کیتا نا، میں قیامت والے دن حضور فرمایا او دا تحفظ کرا۔ اسی اہل سنت و جماعت ہاں، اسی کھاندے پیندے جیندے سنیاں دے خرچے تے اسی پل رہے ہیں، تے سانو نمہ کرامی نہیں کرنی چاہیے، سانو عقیدہ او بیان کرنا چاہیے جڑا عقیدہ اہل سنت۔ تو اے چیز پلے بن لو، صحابہ دی آڑ وچ کوئی اہل بیت دی بے ادبی کرے یا اہل بیت دی آڑ صحابہ دی بے ادبی کرے، او سنی نہیں۔ سنی ہوئے جڑا ذکر صحابہ کرے تے اہل بیت دا دامن تھام کے کرے، ذکر صحابہ کرے اہل بیت دا دامن تھام کے، ذکر اہل بیت کرے صحابہ دا دامن تھام کے۔ میرے امام نے فرمایا کہ اہل سنت کا ہے بیڑا پار، اصحاب حضور نجم ہے اور ناؤ ہے عطرت رسول اللہ۔
اگر کوئی بندہ صحابہ کرام نو چھوڑ کے ذکر آل بیت کرنا چاہے تے میں انہوں آکساں چل پھر میں نو سنا آل بیت دی فضیلت تے احادیث سنا، تے جے میں نو حدیثاں صحابہ تو ہٹ کے سنا گیا نا بھئی جنہ دے راوی ہی صحابہ ہوں، کیوں جی بھئی راوی صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین تے بندہ روایت مننے راوی نو نہ مننے، اس تو بڑا کو منافق ہے؟ یہ کیویں ہو سکتا ہے؟ اسانو محبت نبی پاک علیہ السلام دی آل پاک دی دسی ہی حضور علیہ السلام دے صحابہ نے۔ جناب سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ، بخاری دی حدیث دا مفہوم ہے، آپ نے فرمایا میں اللہ دی عزت دی قسم ہے میں نو اتنی اپنی قرابت پیاری نہیں جتنی مصطفیٰ دی قرابت پیاری۔ جناب صدیق اکبر فرما رہے ہیں، اور حضرت ابو بکر صدیق حضرت مولا علی رل کے مسجد چو نکلے تے سامنے شہزادے کھیل رہے ہیں، تے جناب صدیق پاک نے انہوں نے چاہ لیا، چاہ کے متھے چمے تے مولا علی نے فرمان دیں اے علی اے تیرے دو میں پتر تیرے نے پر لگ دے ہو بہو اپنے نانے آ رہے، تعریفہ ہو رہی ہیں۔ اور مشہور روایتیں تسی سنی جناب سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ جدو وظائف مقرر کر دیں اکابرین دا 1000 درہم، چھوٹی عمر والے دا 500 آپ تقسیم فرما رہے ہیں، 1000 اکابرین نو دے رہے ہیں بڑی عمر والے نو، تے پھر جدو چھوٹی عمر والے آئے پہلے آپ دے بیٹے جناب حضرت عبداللہ آئے، انہوں نے 500 دیتا، آپ قبول کیتا، لیکن انہوں تو چھوٹی عمر والے حسنین کریمین آئے انہوں نے 1000 دیتا، تے حضرت عبداللہ ابن عمر نے شکایت نہیں کی تھی، کئی بڑے عجیب لہجے چاہتے انہوں نے کہا نہیں جی میں نے بھی نہ دے برابر دے ہوئے نہ زیادہ، یہ بدتمیزی ہے۔ انہاں وجہ پوچھی حکمت پوچھی ابا جی چھوٹی عمر والے دا 500 ہے، میری عمر چھوٹی لیکن حسنین کریمین میرے تو عمر ہی چھوٹے میں غزوات وچ بھی شریک ہویا، میں نو 500 انہوں نے 1000 وجہ دس دیو۔ آپ نے فرمایا بیٹا اگر انہاں شہزادیاں دے برابر حصہ لینے ہی نہ تے انہاں دی ماں جائی ماں لے کے آ۔ یہ جناب فاروق اعظم دس رہے انہاں دے باپ جیا باپ تیرا ہے، انہاں دے نانے جیا تیرا نانا ہے، کیونکہ انہاں حضور کو لو سنے ہویا سی آقا کریم علیہ السلام نے شہزادیاں نو جھولی بٹھا کے بیان کیتا، لوگوں سن لو جدہما فی الجنہ، حسن حسین دا نانا جنتی، و ابوہما فی الجنہ و امہما فی الجنہ، انہ دے ماں باپ جنتی، و عمہما فی الجنہ، انہ دا چاچا جنتی، و عمتہما فی الجنہ، انہ دی پھپھی جنتی، و خالاتہما فی الجنہ، اور انہ دے ماسیاں جنتی، و عمہما فی الجنہ، انہ دا چاچا جنتی، و ہما فی الجنہ، اے دو میں آپ جنتی، ومن احبہما فی الجنہ، جیڑا جیڑا انہاں نال پیار کرسی حضور فرمایا وہ بھی جنتی۔ توجہ ہے نا؟ نبی پاک علیہ السلام اور اساڑے تک حدیثاں کیویں پہنچیاں؟ محدثین دے تھرو، علماء بیان کیتیاں، آئمہ بیان کر رہے ہیں، خطبہ بیان کر رہے ہیں، انجی پہنچیاں تے جنہ ڈائریکٹ حضور کو لو سنیاں، کیوں جی؟ جنہ سنیا ہی حضور علیہ السلام کو لو من احبنی و احب ہازینی، جڑا میرے نال محبت کرسی حضور علیہ السلام نے فرمایا میرے نہ دوہاں شہزادے نال انہاں دی باواں نپ کے فرمایا وَأَحَبَّ هَذَيْنِ وَأَبَاهُمَا وَأُمَّهُمَا، جیڑا انہاں دے ماں پیو نال محبت کرسی کان معی فی درجتی یوم القیامہ، حضور علیہ السلام نے فرمایا قیامت والے دن میرے درجے تے میرے نال ہو، سرکار فرما رہے۔ اور آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے شہزادے انو چاہ کے دعا منگی، حضرت اسامہ بن زید رضی اللہ تعالیٰ عنہ فرمان دے اللہم انی احبہما، یا اللہ میں نو انہ دوما نال محبت،
پاک پروردگار فَأَحِبَّهُمَا تو بھی انہاں نال محبت کر وَأَحِبَّ مَن يُحِبُّهُمَا یا اللہ جیڑا جیڑا انہاں نال محبت کرے تو او دے نال بھی محبت کر. تانوں سارے نوں امام علی مقام نال محبت ہے نا؟ اس حدیث تے خوش ہوو نا پھر جے انہاں نال تہاڈی محبت حسن و حسین نال تے رب تہاڈے نال محبت کردا ہے. ایک جلدی نال اور حدیث سناواں. بلکہ امام علی مقام دے بارے اے جڑے دعائیا الفاظ نے نا یہ دوواں شہزادیاں دے بارے امام علی مقام دے بارے الگ روایت بھی ہے. اللہم انی احبہ یا اللہ میں نو حسین نال محبت ہے. اور اللہ دی بارگاہ چرز کیتی جا رہی اللہم انی احبہ فاحبہ یا اللہ تو بھی محبت کر واحب من یحبہ جڑا جڑا دے نال محبت کرے او دے نال بھی محبت کر. پھر ایک اور حدیث پاک حضور علیہ السلام نے فرمایا احب اللہ من احب حسینہ جڑا حسین نال محبت کرسی میرا رب او دے نال محبت کرسی. حضرت جناب ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ ایک مقام تو گزر رہے ہیں تے صحابہ دا مجمع لگا ہویا ہے. ایک صحابی فوت ہے انہاں دے جنازے تو واپس آ رہے ہیں کثیر تعداد وچ اتھے صحابہ کرام شریک ہوئے. جس وقت اتھے ویکھیا نا مجمع لگا رستے تے پوچھیا اتھے مجمع کیوں لگا دسیا گیا کہ نواسہ رسول جگر گوشہ بطول امام علی مقام امام حسین رضی اللہ تعالی عنہ آرام فرمائے. آپ ستے پہ امام حسین حضرت ابو ہریرہ سواری تو اترے تے آپ امام علی مقام دے پیراں لائے بزرگ صحابی تے اپنا رومال بھامے موڈے دا تے بھامے سر دی پگڑی ہے او رومال اتار کے حضرت ابو ہریرہ امام حسین دے پیراں دی مٹی صاف کر رہے. شاہ صاحب اگے آ جائے ماشاءاللہ جی. تو حاضرین کرام نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابی جناب ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ آپ امام حسین دے پیران دی مٹی صاف کر رہے ہیں تے امام علی مقام دی اکھ کھلی تے ویکھیا نانا جان دا بزرگ صحابی قدمہ کئی لوگ بیان کر دیں کہ حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ تقریر کر رہے یا خطبہ دے رہے تے شہزادے انہاں کہ لے ساڑھے نانے دے ممبر تو روایت ہے لیکن اے دے نہیں جی میں لوگ بدتمیزی نال سنان دیں لے ساڑھے نانے دے ممبر تو جنہ دی تربیت شہزادے مسجد اچ گئے نا ایک بابا وضو کر رہے ہیں بابے دا وضو ٹھیک نہیں سی تے دوویں شہزادے عمرہ چھوٹیاں انہوں نے آکھا بابے دا وضو ٹھیک نہیں اسی عمرہ چھوٹے ہیں اے سفید ریش ہے وضو بھی ٹھیک کرانا تے عزت نفس بھی مجروح نہ ہوئے تے دوویں جا کے بابے نو آکھا بابا جی میں حسن آئے حسین ہے اسی وضو کر دے ہیں تسی ذرا دسو ساڑھے دوویں چو وضو کدہ ٹھیک ہے. شہزادیاں نانے دی سنت دے مطابق وضو کیتا ہو بہو اکو جیا تے بابا جی جدو پورا وضو ویکھیا نہ تے شہزادیاں پوچھیا کدہ ٹھیک ہے انہاں کہا تواڈا دوواں دا ٹھیک ہے میرا ٹھیک نہیں. جنہ ایک عام بابے دی عزت دا اتنا خیال رکھیا تے حاکم وقت امیر المومنین فاروق اعظم دی عزت دا کتنا خیال کر دے. انہاں آکھیا کہ اے امیر المومنین اے ہوئی ممبر ہے نا جدے تے ساڑھے نانا بیٹھ دے سن جدے تے ساڑھے نانا تشریف فرما ہوندے سن. اصل جمیں دا اندر ہوئے نا جی بندہ منہ چو کٹ دیندہ ہے وہی دی گل. وہ بادشاہ نو خواب آئی نا حیدری صاحب او دے دن ٹوٹ گئے خواب اچ اس معبر نو بلایا دی تعبیر دس اس آکھیا بھئی خواب بیان کر انہیں آکھیا میرے دن ٹوٹ گئے خواب اچ سارے دے سارے انہیں آکھے دی تعبیر ہے کہ تیرا سارا خاندان تیرے سامنے مر جائے گا. اس آکھا چاہو ہے نو سٹو باہر ہے کی تعبیر کی تھی تعبیر تے قبلہ یہی ہے نا جی بندی یہی ہے لیکن اس الفاظ درست استعمال نہ کیتے انہوں کڑیا چل نکل باہر دھکے مار کے کڑ دیتا اس آکھا کوئی یار سیانہ بندہ بلاؤ. ایک اور معبر آ گیا انہوں پوچھا بادشاہ سلامت نو ہے خواب آئی ہے کہ خواب اچ سارے دے سارے دن ٹوٹ گئے نہیں دی تعبیر کی ہے ہن تعبیر اس ہوئی کی تھی لیکن الفاظ بدلے. اس آکھا بادشاہ دی تعبیر ہے تیرے پورے خاندان سب تو زیادہ عمر تیری اس آکھا ہے انہوں انعام دیو. اس واسطے جب بادشاہ آگے گل ہوئی ہے الفاظ تبدیل ہوئے تے اس نوازیا تے ان ہستیاں دے بارے بھی منہ چو چنگا کڈیں گا نا تے میرا مالک تینوں نواز دے گا. حضور دی بارگاہ چو بھی تینوں انعام اکرام ملن گے.
تو شہزادے نے آکھیا وہی ممبر ہے جدے تے ساڑے نانا بیٹھ دے سن. تے حضرت عمر ابن خطاب رضی اللہ تعالیٰ عنہ فرمان لگے پترو تسی صرف ممبر دی گل کر رہے ہو, سر دی پگ لا کے آکھیا ہے جیڑا عمر دے سر دا ایک ایک وال ہے نا اے اگایا خدا ہے صدقہ تواڈے نانے دا ہے. ہن کیونکہ قل لا اسألکم علیہ اجرا الا المودۃ فی القربى تسی میرے کولوں سنیا ہے, کسی شاہ صاحب کولوں سنیا, کسی مفتی صاحب کولوں سنیا, آئمہ مساجد کولوں سنیا, خطیباں کولوں سنیا, علماء کولوں سنیا, تے صحابہ کدے کولوں سنیا جنہ تے قرآن نازل ہوئے. پھر انہاں تو بعد کون جاندا ہے کہ اے مودت کدی منگی جا رہی. نبی پاک علیہ السلام نو اور امام سیوطی نقل کر رہے ہیں, حضرت ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ نے عرض کی تھی من قرابتو کا, آقا جنہ قریبیاں دی مودت منگی گئی ہے کون ہیں؟ فرمایا علی و فاطمہ و والداہما, علی فاطمہ حسن تے حسین. صحابہ کرام پوچھ رہے ہیں, حضور علیہ السلام فرما رہے ہیں انہوں نے ساڑھے تو بہتر پتہ ہے کہ ان ہستیاں دا مقام اور مرتبہ کیے, انہوں دے جتنے فضائل ہیں ساڑھے تک پہنچے ہی صحابہ دے تھرو ہیں, صحابہ دے وسیلے اور واسطے نال. اس واسطے جے راوی روایت مننی ہے تے راوی نو بھی مان, یہ ذہن وچ رکھنا, منافقت نہیں کرنی. نبی پاک صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم امام علی مقام امام حسین نو اپنے پیراں تے کھلا رہا اور امام حسین نو فرمایا میرے پتر میرے اتے چڑھ, شہزادے اتے آ, قدم ٹکا کے سینے تے پیر رکھ کے موڑیاں تے بیٹھے. اے دسن والا کون ہے؟ ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ. تے پھر روایت مننے بندہ راوی نو نہ مننے کیوں جی؟ یہ ساریاں گلاں ساڑھے تک صحابہ دے رستے پہنچیاں, انہاں عظمتہ بیان کیتیاں, انہاں محبت کر کے دسیا. وہ جڑی میں روایت بیان کر رہا سا نا کہ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ امام علی مقام امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دے پیران دی مٹی صاف کر رہے تے شہزادے پیر پیچھے کر لیں, یکدم کھلی بزرگ صحابی قدمہ حضور علیہ السلام دے صحابی. آپ پوچھیا بابا جی کی کر رہے ہو؟ فرمایا محمد دی غلامی دا حق ادا کر رہے ہیں. تے پھر اس تو بعد آپ نے فرمایا اے حسین ابن علی جیڑا تواڈا مقام میں ابو ہریرہ جاندا نا اگر یہ سارے جان جان تے تواڈا یہ پیر کدی زمین تے لگن ہی نہ دے. مقام اور مرتبہ حضور دے صحابی بیان کر رہے ہیں, یہ وہ مقام بیان کر رہے ہیں. لہٰذا میرے پیر نصیر الدین نصیر چراغ گولڑا فاتح قادیان دا شہزادہ آپ فرماندے خواہ یہ میری فراست ہے کہ نادانی ہے, خواہ یہ میری فراست ہے کہ نادانی ہے, حب اولاد علی شرط مسلمانی ہے. میرے آقا دے شہزادیاں دا مقام پوچھنے تے آ میرے نبی دے یاراں نو پوچھ, میرے آقا دے وفاداراں نو پوچھ, سرکار دے صحابہ نو پوچھ, انہاں دی عظمت کی ہے, انہاں دا مقام تے مرتبہ کی ہے. کون شبیر وہی برتر و بالا شبیر, کون شبیر وہی سب سے نرالا شبیر, کون شبیر وہی گیسوں والا شبیر, جس کو گلزار رسالت کی کلی کہتے ہیں, ہم عقیدت سے حسین ابن علی کہتے ہیں. ہم عقیدت سے حسین ابن علی کہتے ہیں. اتھے لوگ آکھتے ہیں او جی ویکھو پھر اگر صحابہ اتنی محبت کر دے سن تے امام علی مقام کے کربلا گئے انہاں ساتھ کیوں نہ دیتا؟ سوال کیتا جاندہ ہے. میرے والد صاحب رحمت اللہ علیہ فرماندے ہیں کہ پہلے تے ثابت کرو امام علی مقام کسی جاتے کھلو کے اعلان کیتا ہوئے میں لڑن چلے ہاں تے میرا ساتھ دیو, کسی تاریخ دی کتاب وچوں دکھا دے.
کسی مقام تے امام حسین آکھیا ہوئے بھئی میں جنگ کرن چلیا میرا ساتھ دیو. میرے والد صاحب دا جملہ ہے وہ فرماندے آن حسین لڑن جائے آنا لشکر لے کے جائے آ 6 مہینے دا اصغر لے کے نہ جائے. حسین پاک لڑن نہیں گئے. آپ نے مدینہ شریف اس تو چھوڑیا کہ بار بار ولید بن عقبہ نو پیغام آ رہے ہیں کہ بیعت کر یزید دی. امام علی مقام جتنا قیام کیتا یزید دی بیعت دے پہلے پیغام تو لے کے آخری پیغام تک بار بار آپ نو اس گل تے مجبور کیتا جا رہا ہے, پیغام سنایا جا رہا ہے. امام علی مقام نے راتوں رات ارادہ کیتا بھی میں مدینہ چھوڑ دینا. 72 نفوس قدسیہ تقریباً نال لے جڑے امام علی مقام نال باقی شہید ہوئے نا مرد حضرات جتنے, میں انہاں ساریاں دے مزارات تے گیا. میرے تو پہلے فاروقی صاحب کلام پڑھ رہے سن اور مولا علی دے پتران دے نام لے رہے ہیں. انہاں پڑھ کے نال ہے شاید تسی گئے ہو کربلا, انشاءاللہ رل کے جاواں گے. ہاں ادھر جانا چاہیے اور اتھے جا کے نا, حالانکہ اتھے حکومت دوجے مسلک دی تمام مزارات انہاں کولن, لیکن قسم خدا دی تسی جا کے ویکھو توانو اتھے جا کے پتہ لگ سی مزید توڑا آل سنت عقیدہ پختہ ہو سی. توانو مننا پے گا اتھے جا کے جمیں دا ساڑا عقیدہ انہی دا عقیدہ کسے دا ہے ہی. حیدری صاحب خود اتھے جا کے کربلا مولا امام حسین علی مسجد جتھے آپ دا روزہ ہے اور مولا علی دی مسجد جتھے آپ نے شہید کیتا گیا کوفہ, انہاں ساریاں مسجدہ میں خود جماعت کرائی. اسی آلے سنت و جماعت اکٹھے ہوندے آسنا انہاں دی جماعت ہوندی اسی آدھے اساں یا پہلے تسی پڑھ لو یا پہلے اساں پڑھ لو. کدی پہلے وہ پڑھ دے آن کدی پہلے اساں پڑھ لینی اور اساں اپنی جماعت کرانی نماز پڑھنی. اسی اپنے مطابق فقہ حنفی دے مطابق اساں نماز پڑھ دے آن. اور امام ابو حنیفہ رحمت اللہ علیہ آپ دے مزار تے اسی پہنچے اتھے اساں امام پیچھے پڑھی. اتھے امام پیچھے کیوں پڑھی کیونکہ اتھے جدو آزان ہوئی آزان نال درود شریف پڑھیا گیا. اساں کیا لے بھئی یہ تے کھاتا اپنے نال دا تے پھر امام صاحب نے جماعت کرا کے ذکر بالجار بھی کیتا. اتھے جا کے سن پتہ لگا کہ ساڑھے جی عقیدہ کسے دا نہیں. اور جڑی میں گل کرنا چاہ رہے ہیں امام علی مقام دا جڑا روزہ مبارک قبر مبارک ہے نا اتھے نال باقیاں دے مزارات نے جڑے کربلا دے شہید اتھے میں اپنی اکھاں نال ویکھیا ہے. ایک شہید دا نام عمر بھی ہے, ایک شہید دا نام ابو بکر بھی ہے, ایک شہید دا نام عثمان بھی ہے. میں اتھے ایک نو پوچھیا سی میں آکھا اے کون ہیں یہ بھی کربلا کے شہید تھے. میں کہا نہیں انہاں دا حسین نال رشتہ داس آکھے یہ ان کے بھائی تھے. میں آکھا بات اے نا رکھے انہاں دے کہیں علی دے پتران تے جے مولا علی نا رکھے تے پھر ماننا یزید دے نا تے آج کوئی نا نہیں رکھتا کیونکہ کردار دا برا سی اس تو نہیں رکھتا. ایدہ مطلب یہ ہویا جدہ کردار برا ہوئے بندہ او دے نا تے اپنی اولاد دا نا نہیں رکھتا. پھر وہ کیسے چنگے کردار سن جنہ دے نا تے مولا علی اپنے پتران دے نا رکھ دیتے. وہ کیسے کردار سن ابو بکر نہ اچھا صرف مولا علی نہیں امام حسن بھی یہ نہ رکھے. جدو امام حسن دے براور دے نہ حسن تے اپنی اولاد دے کیوں رکھے؟ اے نہ ہوندن یاد تازہ رکھن واسطے, یاد تازہ رکھن واسطے نہ رکھے جاندن. تو لہٰذا اس واسطے توڑا ہور عقیدہ پختہ ہو سی. اتھے میں ویکھیا ایک مولوی صاحب تقریر کر رہے ہیں وہ دن جتھے حسین پاک دا روزہ اتھے مختلف نا جمعرات والے دن سٹیج لگے ہوندے, کوئی فارسی تقریر کر رہا کوئی عربی چ کر رہا کوئی اردو چ کر رہا, اپنے اپنے علاقائی لوگ جمع کر کے انہاں جناب وہ ہلکے بنائے. ایک تقریر کر رہا سوادہ جتھے امام علی مقام دا روزہ ہے نا اتھے آسے پاسے 3 میل تک انہیں تقریری چاکھیا 3 میل تک کوئی دفن ہو جائے بندہ جنتی تے تو انہوں پتا پھر اداد بھی کیویں دین دن. اسی تے توڑا ترلا لینے ہیں حالانکہ او کوڑ مار کے لیندن اسی سچ بول کے آدھے سبحان اللہ کو. لیکن اتنا سانو یقین ہے کہ تسی اندروں ٹھرے بیٹھے ہو, اتنا یقین ہے چلو سبحان اللہ نہ بھی آکھو اندروں تے آکھ ہی رہے ہو. سنو اس جدو یہ آکھیا نا بندے پٹی گئے جناب. میں اتھے کھلو کے سون رہا ایک بندہ اتھے ضلع خوشاب دا میں نے آکھن لگا وے کیا ساڑھے حضرت صاحب نے کمال کیتا جناب. اے روایت بیان کیتی جیڑی
میں کہا بھی میں حیران اس گل تو ہاں کہ ساڈے عقیدے چ اگر پوچھو نا کہ تسی 30 میل دی حد لا دیتی. میں اگے حدیث پاک سنا چکیا, میں اوہی حدیث نو سنائی کہ نبی پاک علیہ السلام نے فرمایا کہ جیڑا جیڑا شہزادیاں نال محبت کرسی وہ بھی جنتی. میں کہ حدیث ہی 30 میل دی قید نہیں, بس جی میں اسا سنیا امام علی مقام نو منیا تسا تے نہیں نہ منیا. ہن جنوں 30 میل تک جا ہی نہ لبے او دا کی بن سی؟ ساڈا تے عقیدہ جڑا پدراڑ بھی دفن ہو جائے, امام علی مقام دا بغض سینے چ نہ محبت ہوئے, وہ بھی جنتی ہے. تے پھر میں آکھیا چل یار مینوں صرف اتنا دس دے, امام علی مقام دے جڑا آسے پاسے 30 میل تک دفن ہو جائے او جنتی, تے امام حسین دے نانا تو جڑا 3 انچ بھی دور نہ ہوئے اس ابو بکر عمر دے بارے تیرا کی خیال ہے؟ مصطفیٰ کے صحابہ سبھی محترم, یار غار نبی تیری کیا بات ہے. مل کے ایک بار آنکھوں پھر آگے چلیے. مصطفیٰ کے صحابہ سبھی محترم, یار غار نبی تیری کیا بات ہے. تو نے سب کچھ لٹایا نبی کے لیے, جان سارے نبی تیری. سارے بول سو, ہر بندہ اکسی کیا بات ہے. جان سارے نبی تیری, جان سارے نبی تیری کیا بات ہے. جیسے نبیوں میں آلہ میرے مصطفیٰ, جویں سارے نبیوں وچوں حضور افضل, جیسے نبیوں میں آلہ میرے مصطفیٰ, اے صحابہ میں اونچا تیرا مرتبہ. تو مولا علی کا بھی ہے پیشوا, غم گسارے نبی تیری کیا بات ہے. غم گسارے نبی چارے یار نبی دے عاشق نہیں کوئی چارہ ورگا, نہ کوئی آیا نہ کوئی آنا, نہ جان نثارا ورگا, نہ کوئی دھرتی پیدا کیتا نہ وفادار ورگا. اعظم شان صدیق کی آنکھاں ایک کو یار ہزارہ ورگا. کوئی ثابت کرے میرے امام آکھیا ہوئے کہ میرا ساتھ دیو, کیونکہ لڑن تے گئی نہیں, لڑائی دا ارادہ ہی نہیں. امام علی مقام مدینہ شریف چھوڑ رہے, نانا جان دے مزار تے حاضری دین دین, لو نانا جان تہاڈا شہزادہ آج ہمیشہ لئی مدینہ شریف چھوڑ کے جا رہے ہیں. ہن انہاں لوگاں نو پوچھو جنہاں مدینہ شریف حاضری دیتی, پدرار دے رہن والے, پیل دے رہن والے, منارے دے رہن والے, سیتھی دے رہن والے, سرگودے دے رہن والے, مدینہ چھوڑیے تے کتنی تکلیف ہوندی. اسی تے مدینے دے ہے ہی نہیں, تے مدینے والے دی محبت دی وجہ تو اسی مدینہ چھوڑیے ساڈے لئی مشکل. جدو گڈی ٹردی ہے واپسی اسی باریاں وچوں اٹھ اٹھ کے ویکھدے ہاں کہ کدھرے وات گنبد خضرا دی زیارت نصیب ہو جائے. جے اساڈے لئی غلاماں لئی مدینہ چھوڑنا اوکھا ہے تے پتراں لئی مدینہ چھوڑنا کتنا مشکل ہوئے گا. ذرا سوچو کہ نواسہ رسول جدو مدینہ چھوڑے ہونا انج لگیا ہونا جی میں جسم چو جان نکل رہی, پھلاں چو خوشبو نکل رہی. میرے امام اپنے نانا جان دے مزار تے حاضری دین دے, امام الانبیاء دے مزار تے آخری سلام عرض کیتی, سلام اے جد امجد اے
تیرا منہ چومنے والے، مجھے دوش نبوت پر بٹھا کر گھومنے والے، ذرا نظر اٹھا کے دیکھو کس کا نور عین آیا، تیرے در پر میرے نانا تیرا پیارا حسین آیا۔ اس شعر تے زور بڑا لگتا ہے، میں نے نثار صاحب آکھیا اپنے ابا جی دی طرف سے کوئی شعر سنانا، میں انہاں دی طرف سے پڑھیا۔ امام نانا جان دے مزار تے عرض کر دیں، مجھے جانا پڑے گا عظمت اسلام کی خاطر، تمہارے دین کی خاطر، خدا کے نام کی خاطر، نہیں جاتا تو پھر حیدر کے گھر کی آن جاتی ہے، تمہارا دین میری غیرت ایمان جاتی ہے۔ امام علی مقام آقا کریم علیہ السلام دے روزہ پاک تے حاضری دے کے اپنی والدہ ماجدہ دے مزار پر انوار تے تشریف لے آئے، پھر والدہ صاحبہ دے مزار تو امام حسن مجتبیٰ دے مزار تے تشریف لے آئے، پھر اگلا سفر جاری رکھیا۔ بعض نے لکھیا 27 رجب، بعض نے لکھیا 4 شعبان، تاریخاں وچ اختلاف موجود ہے۔ آپ روانہ ہوئے، مکہ شریف پہنچے، ذی الحج دے مہینے تک آپ مکہ شریف رہے، اور جتنا عرصہ امام پاک مکہ رہے، امامت میرے امام نے کروائی، صحابہ امام حسین دے پیچھے نمازہ پڑھ جا، اور پھر اتھو جدو کوفیاں نو پتہ چلیا، انہاں خط لکھیا کہ حسین تسی کوفہ تشریف لے آؤ، یزید نے بیعت دا اعلان کیتا، تسی پتہ چلیا انکار کر دیتا، اسی بھی انکار کرانگے بشرطے کہ تسی تشریف لے، اسی تواڈی بیعت کرن نو تیار ہے۔ امام علی مقام نو ایک خط ملیا، حتیٰ کہ چند دنہ وچ 53 خط دا معتبر تاریخ دے حوالے نال 53 دا ذکر ہے، باقی اگر تاریخاں نو شامل کریے تے ہزاراں دا ذکر ہے۔ تے امام علی مقام نے جس وقت یکے بعد دیگرے خطوط آئے نا، آپ نے ارادہ فرمایا جان دا، حضرت ابن عباس صحابی رسول نے حضور دے چاچے دے پتر ہیں، انہاں کہا حسین ڈائریکٹ نہ جاؤ، انہاں دیا بے وفائیاں دا تسی بخوبی اندازہ لا سکتے ہو کہ توڑے ابا جی نال انہاں کی کیتا ہے کوفیاں، توڑے بھائی جان نال کی کیتا ہے، لہٰذا اگر تسی جانے ہی ہو تے پھر اساڑے وچوں کسی نے بھیجو، اسی اتھے حالات دا جائزہ لوانگے، پھر تو انہوں دسانگے تسا آنا یا نہیں۔ امام پاک نے اے رائے مان لئی، پر صحابہ وچوں کسی نے نہیں بھیجیا، امام پاک صحابہ وچوں کسی نے نہیں بھیجیا۔ آپ فرمایا توڑی رائے منظور ہے، لیکن میں صحابہ وچوں کسی نے نہیں بھیجنا، میں چاچے دے پتر مسلم بن عقیل نو بھیجاں گا۔ گھر دے بندے دا انتخاب کیوں کیتا؟ کسی دے ذہن ہی چے جائے کہ خدا نہ خواستہ صحابہ تے یقین نہیں سی، نا پتر انج نہیں، او صحابہ دی عزت علی چادر بچانا چاندے سن، کیونکہ حسین پاک نو پتا سی میں شہید ہونا ہے۔ مسلم نے خط لکھ کے بلایا، حسین تشریف لے گئے، آپ نو پتا سی کہ شہادت ہونی کیونکہ حضور بچپن اچ بیان کر دیتی۔ اگر کسی صحابی دا انتخاب کیتا جاندہ، جی میں امام مسلم خط لکھ کے بلایا، اگر انج کوئی صحابی خط لکھ کے بلاندہ تے لوگاں آج آکھنا ہی ویکھو جی نبی دے صحابہ خط لکھ کے بلا کے نواسا شہید کرا دیتا۔ حسین پاک اس تو پتریر کھلیا تاکہ دین دا بھی تحفظ کرا تے نانے دے صحابہ دی عزت دا بھی تحفظ کرا، انہاں تے کوئی منہ نہ کھولے۔ اس واسطے امام علی مقام نے اپنے پتریر نو بھیجیا، اور سر الشہادتین دے اندر شیخ عبدالعزیز محدث دہلوی رحمت اللہ علیہ لکھیا کہ امام مسلم نو شہید کیتا گیا، آپ دے دوواں شہزادیاں نو محمد اور ابراہیم نو شہید کیتا گیا، اور سید اعلیٰ حضرت امام علیہ سنت رحمت اللہ علیہ فرماندن کہ مستند شہادت واقعہ کربلا سر الشہادتین دے اندر ہے۔ ہون جیڑے بندے آج امام مسلم دے پتران دا انکار کرن، اعلیٰ حضرت تے فرما رہے ہیں مستند کتاب ہے، اعلیٰ حضرت دی تصدیق فرما رہے ہیں،
تے او دے وچ آپ نے لکھیا کہ آپ دے 2 بیٹے نال سن محمد اور ابراہیم او بھی اتھے شہید ہوئے امام مسلم تو بعد اور انہاں دے سر بھی کوفے دے چوک وچ لٹکائے گئے امام مسلم دا سر بھی لٹکایا گیا اور امام علی مقام امام حسین آپ نو جدو امام مسلم پہنچے ہزارہ لوگاں بیعت کی تھی آپ نے فوراً خط لکھ دیتا کہ حالات ٹھیک نے آ جاؤ امام پاک نو خط پہنچا پچھو حالات بدل گئے حالات بدل گئے میرے امام نے ارادہ فرما لیا آپ روانہ ہوئے یکسر حالات بدل گئے امام مسلم شہید انہاں دے بچے شہید سلطان العارفین عارفاں دے بادشاہ آپ فرماندیں جے کر دین علم وچ ہوندا تے سر نیزے کیوں چڑھ دے 18,000 جو عالم آہا اگے حسین دے مردے جے او من دے بیت رسولی تے پانی کیوں بند کر دے صادق دین تینا دا باہو جو سر نظرانہ کر دے میرے امام علی مقام آپ نے سفر جاری رکھیا رستے دے اندر ایک قافلہ ملیا او قافلہ کوفے والوں آ رہا ہے اس قافلے دے اندر تاریخ والیاں نے لکھیا اس علاقے دا بڑا مشہور شاعر فرزدق بھی نال سی جدو امام پاک نال رستے وچ ملاقات ہوئی آکھن لگا اے حسین ابن علی کدھر دا ارادہ ہے آپ نے فرمایا میں کوفہ جا رہے ہیں انہیں آکھیا کوفے نہ جانا اتھوں دے حالات ٹھیک نہیں آپ نے فرمایا مینوں میرے بھائی مسلم نے خط لکھیا اے میرے کل خط موجود نے فرزدق کہن لگا جے مسلم دا پوچھ دے ہو میں اکھاں نال ویکھیا مسلم دا سر کوفے دے چوک وچ لٹکیا سی امام پاک نے جدو شہادت مسلم دی خبر سنی تے انا للہ پڑھیا اللہ دی بارگاہ وچ عرض کیتی اے پاک پروردگار تیرا لاکھ لاکھ شکر ہے اس میرے ویر دا سر لٹکیا ویکھیا ظالم دے اگے جھکیا نہیں ویکھیا امام علی مقام ایک خبر سن کے ارادہ بدلیا نہیں بس صرف اتنا کیتا ڈائریکٹ کوفہ جان دی بجائے میرے امام کربلا وال رخ کیتا ایک میدان ہے کوفے تو تھوڑی جئی دور میدان کربلا دا میرے امام اس وال رخ کیتا جدو میدان کربلا آیا میرے آقا نے بچپن دے اندر شہادت دیاں خبراں ایتھوں دیاں دتیاں سن جدو کربلا دے میدان اندر سواریاں پہنچیاں سواریاں دے پیر جم گئے میرے امام نے پوچھیا سواریاں ٹردیاں نہیں پتہ کرو اے جگہ کیڑی ہے ایک بندے نو پوچھیا او آدھا جی اس علاقے دا نام ماریا فرمایا کوئی اور نہ آکھن لگے جی انو قریہ بھی آکھ دیں فرمایا ادا کوئی اور نہ بھی ہے دسیا گیا اینو کربلا بھی آکھیا جاندہ ہے 29 یا 30 ذی الحج سورج پہ ڈوبدا ہے جدو پتہ چلیا اے کربلا ہے میرے امام آسمان ول ویکھیا پہلی رات محرم والی تے چن اسمانی چڑھے ویکھ کے چن نو چن زہرا دے تے انا للہ پڑھے میرے امام پاک نے فرمایا اے بیٹا علی اکبر اے بھائی عباس اے بیٹا قاسم باقی برادران نو آواز دیتی اترو سواریاں تو تھلے ایتھے خیمے لگاؤ
سارے جوان سواریاں تو اترے خیمے نصب کیتے جا رہے ہیں جدو خیمے لگ رہے سامنے ویکھیا ایک شخص 1000 فوج دا سپاہ سالار بن کے دوروں آوازاں دے رہے ہیں اے حسین ابن علی رک جا ایتھے خیمے نہ لا کیونکہ میں عمر بن سعد اور ابن زیاد دے آرڈر نال تینوں ایتھے روکن آیا مینوں تے سخت آرڈر نے اگر تو علاقہ چھڑ دے میں تینوں سیف سائیڈ دے آنگا میرے امام نے فرمایا مغرب دی نماز دا وقت قریب ہے پہلے پڑھاں گے نماز باقی گلاں بعد وچ شہزادیاں نے صف بندی کی تھی میرے امام مصلی تے آئے اور نے ماری چھال سواری تو آکھن لگا میرا بھی وضو ہے چلو تواڈے پیچھے پڑھ لینا امام مسکرائے آکھن لگے واہ کوفیو تواڈی بھی سمجھ نہیں آئی تلواراں بھی اساڈے خلاف نمازاں بھی اساڈے پیچھے لیکن اسی قانون دے محافظاں اسی شریعت دے محافظاں چل نماز پڑھ کے گل کر دے امام نے اللہ اکبر کی تھی اور جدو ہور نے پیچھے نیتی پہلی رکعت وچ سمجھ لگ گئی الفاظ و معانی میں تفاوت نہیں لیکن الفاظ و معانی میں تفاوت نہیں لیکن ملا کی ازا اور مجاہد کی ازا اور انہوں پتہ چل گیا بڑیاں نمازاں پڑھیاں آج نواسہ رسول پیچھے نیتی حقیقی سجدیاں دی لذت محسوس ہوئی سلام پھریا سلام پھرن دی دیر جیڑا رات ڈکن آیا سی تلوار کڑ کے میرے امام دے قدمی آکے عرض کر دے اے نبی دیا شہزادیا بڑے بڑے سجدے کیتے چس نہیں آئی آج تیرے پیچھے پڑھ کے الصلاۃ معراج المؤمنین دی لذت مل گئی اگے آیا سارا ڈکن لئی ہن اے تلوار انہوں ڈکے گی جڑا تیرے ول منہ کرے گا یہ نعرہ اور کا تھا جس وقت فوجے شام سے نکلا کہ دیکھو یوں نکلتے جہنم سے خدا والے ہزاروں میں 72 تن کے تسلیم و رضا والے حقیقت میں خدا ان کا اور یہ تھے خدا والے کسی نے جب وطن اور میں سجے پاس آلین کو سبحان اللہ کھان واسطے پڑھ رہے ہیں کسی نے جب وطن پوچھا تو یوں حضرت نے فرمایا کسی نے جب وطن پوچھا تو یوں حضرت نے فرمایا مدینہ والے کہلاتے تھے اب ہیں کربلا والے جنمیاں دی صاف نماز پڑھی جنتیاں دی صاف اسانو اس تو کی سبق سکھنا چاہیے کہ جدے پیچھے ایک پڑھ لئی جائے تے بندہ قاتل بن کے آئے تے پھر جدو اودے وال کوئی میلی آنکھ کر کے ویکھے تے اپنا سینہ پہلے اگے کر دے جیسے ایک پڑھی اس اے وکھایا وفادہ یعنی عملی نمونہ اس پیش کیتا ایک امام پیچھے پڑھ کے تے جے اسی ہور دی یاد منانی تے وقت ہورا لے کم بھی کریے جیسے امام پیچھے اسی 25 سال پڑھیے اے تو دی گال نہیں سرگو دے دی گال کی تھی تو اسی ناراض نہیں ہونا برادریاں کٹھیاں ہوں نا کوئی شادی آ جائے کسی گال تے کوئی تاریخ تے متفق نہیں کوئی پکانا کی ہو دے تے متفق نہیں ہیں جی ٹائم تے متفق نہیں قوم کسی گل تے متفق نہیں ہوندی جدو بھی اتفاق کر دیں امام نو کڈنا ہوئے تو سارے متفق ہو گئے یہ سرگودے دی گل ہے اور ملک صاحب نے پوچھ لو پیچھے بیٹھے
یعنی پیچھے اتنے تو کوئی نہیں، اتنے تو ماشاءاللہ عقیدت رکھ دیں، آئمہ دی عزت کر دیں. اس سرگو دے وچ انج ہوندا ہے امام پیچھے پڑھ کے اچھا فتویٰ ساڈے کول قبلہ مفتی صاحب مفتی رشید صاحب کو لا ویندے او جڑا ساڈا امام ہے نا جی او دا انگوٹھا زمین تے نہیں لگدا، اپنی باویں پوری لات نہ لگدی ہوے، بس جنہ تیری امام تے نظر ہے نا اپنے تے رکھ تے تو وقت دا ولی ہوے. سرگو دے دی گل ہے تسی پر چپ اس تو کر کے پتہ نہیں اتھوں دی گل اتھوں دی نہیں جے، یہ سرگو دے دی گل ہے. تو اس واسطے او اسی ایک جگہ تے امام بھیجا نا قبلہ مفتی صاحب، انہاں تقریر کی تھی جمعے دی، انہاں کہ چس تے بڑی آئی ہے پر مولوی صاحب کاٹن دا سوٹ پاندے. اسی آکھا وقت کے ہو گیا، انہاں آکھا جی وقت دیکھو نا 200 روپیہ دھوائی ہے، اسی تنخواہ دینی 20,000، او دھوائی کتوں دے سن. یعنی اس گل دی بھی پریشانی ہے. ساڑھے ایک مولوی صاحب بازار گزر رہے تھے، میرے والد صاحب نے ملاقات ہوئی تھے، والد صاحب نے پوچھا کدے، اس کا بچیاں دی کپڑے تے جوتیاں لینیاں، انہاں کہا نال کون ہے، انہاں کہا مسجد دا صدر ہے. فرمایا بس بات اگلی مسیت لاب. اس کا کی مطلب؟ فرمایا تو جدو شاپنگ کرنی ہو سکنا مولوی نے 10,000 دینے، شاپنگ 20,000 دی کیتی، پیسے کتوں آئے؟ اور بالکل انجی ہویا، چند دن بعد رولا پہ گیا تو مولوی صاحب ان گھر بیٹھے، یعنی اس وقت دے گھر بیٹھے. ساڑھے تے حالات نے لوگوں نے پتہ ہی نہیں کہ محراب اور منبر دی اتنی برکت ہے. تنخواہ 15,000 ہوئے 20,000 ہوئے، ساڑھے میں تو انہوں سرگو دے بندے بھی کھا سکنا 6 مہینے تنخواہ نہیں مولویوں نے ملی. ساڑھے ایک مولوی صاحب نے جی ایک مسجد ساڑھے مدرسے دے فاضل نے استاد جان دیں، انہوں نے تقریباً 3 سال ایک مسجد ہو گئے، اجے تک انہوں دی 10,000 تنخواہ پوری نہیں. تے اس علاقے وچ سرگو دے دی کریم رہندی. میں انہوں نے آکھیا بھائی پھر اتنے ٹکے کیویں ہوئے ہو؟ انہاں کہ صرف مسلک دی خاطر، جے میں مسلح چھوڑ دیتا تے کوئی بد مذہب نہ مسلح تے آ جائے. یعنی عقیدے دی فکر بھی اس کیتی ہے جنہوں تسی 10,000 بھی پورا نہیں دیتا. اس واسطے پھر کم از کم امام دی قدر تے ہونی چاہیے. جنہوں آگ دیتا پچھے اس امام دے نماز دے حوالے کر دیتی تے باقی معاملات بھی دے سپورٹ کر دیو. لیکن ایک گل میں نال ہور کر دیں، اسانوں اسی میں امام آنا کہ جے میں چاہنا میری عزت ہوئے وقت میں نو بھی وہ کرنا پے گا جو امام دے تقاضے نے. کیوں جی؟ جو امام دے تقاضے نے، جو دے وچ وہ کوالٹیاں ہونیاں چاہیے، میں نو بھی دا خیال رکھنا چاہیے. میں بھی امام بن کے رہا تے پھر بارے نے آرے میرے امام علی مقام پیچھے ہور نماز پڑھی تے کربلا دا پہلا شہید ہور جان قربان کر گئے، دیگر لوگ شہید ہوئے، اور خاندان نبوت وچوں پہلے شہداء حضرات اونو محمد سیدہ زینب پاک دے شہزادے. اسی طرح امام علی مقام تے 9 اور 10 دی درمیانی شب سارے نے اکٹھا کر کے آگ دیتا کوئی جانا چاہتا چلا جائے. اسی تے لڑن آئے ہی نہیں، لڑائی دا ماحول پیدا ہو گیا. آپ گفتگو کر رہے ہیں، سارے انہوں ویکھ رہے ہیں، کوئی جانا چاہتا میری طرف اجازت ہے. آخر ویکھیا نا کہ یار شاید میرے سامنے کو اٹھنا نہیں چاہ رہا، آپ بتی بجھا دیتا، دیوہ بجھا کے کہا نیرے چ لگ جاؤ، میں قسم چاہنا میں توڑے تے راضی ہوں، کیونکہ اسی لڑن نہیں آئے. تھوڑی دیر تو بعد بتی روشن کی تھی، کسی جگہ بھی تبدیل نہیں کی تھی، بچے بھی نہیں ہلے. آپ نے فرمایا تسی نہیں گئے؟ حبیب ابن مظاہر 90 سال تو زیادہ عمر ہے، وہ کھلو کیا کھن لگے حسین ایک واری نہیں 1000 واری بتی بجھا کے بال لے، اسی آئے تیرے نال ہاں، اساں جانا بھی تیرے نال، اسی آئے توڑے نال. مسلم بن اوسجا کھلو گئے، آکھن لگے اے شہزادہ رسول اگر ساڑے کل تیر تلوار نہ ہوئے اسی یزیدیاں دا پتھرہ نال مقابلہ کرانگے، تیرے وال کسی یزیدی نو پہنچن نہیں دیوانگے، پہلے اپنی جان قربان کرانگے، ساڑے تو بعد کوئی توڑے وال آئے گا. حضرت عباس علمدار حسین، عباس حسین دا ویر کھلو گیا. آپ آکھن لگے اے نواسہ رسول تیرا میرا باپ علی ہے، میں بھی علی دا پتر، تسی بھی علی دے پتر، اس گل وچ فرق نہیں ہے. لیکن میری ماں ام البنین فاطمہ، میری ماں جیاں لکھا ماما ہون، تیری
میری ماں دی قدماں دی مٹی تو بھی قربان ایک میں ہو سکتا ہے ظلم دی اس اندھیری اندر میں تو انو کلیاں چھوڑ کے ٹر جاواں پہلے میں اپنا خون دا آخری قطرہ تک بہاواں گا پھر میری لاش تو گزر کے کوئی تواڈے وال آئے گا خون دل دیکھ کے نکھاریں گے رخے برگ گلاب خون دل دیکھ کے نکھاریں گے رخے برگ گلاب ہم نے گلشن کے تحفظ کی قسم کھائی ہے. پھر امام علی مقام نے فرمایا ٹھیک ہے جاؤ اپنے اپنے خیمے عبادت کرو تلاوت کرو ساری رات عبادت گزارو ساری رات قرآن پاک دی کدھر تلاوت کدھر درود و سلام پڑھیا جا رہا ہے. حسین پاک اپنے خیمے میں ذکر و اذکار کر دیں تلاوت کر دیں آنکھ سو گئی نانا جان خواب آ گئے زیارت کرائی چلو میں وقت بچا دیا. ایک شاعر نے ایک گفتگو اپنے تخیل شاعر دا تخیل ہوندہ ہے اپنے تخیل پیش کی تھی. فاروقی صاحب ذرا غور نال شعر سننے او اکھدا کہا نبی نے حسین ہر پل ہماری نظروں میں شان رکھنا جو تم نے ہم کو زبان دی ہے تو پھر یہ پاسے زبان رکھنا جو تم نے ہم کو زبان دی ہے تو پھر یہ پاسے زبان رکھنا جو وقت آئے حسین تجھ پر تو پھر عطا میں کمی نہ کرنا نہ گھر میں رکھنا چھپا کے اصغر نہ پاس اکبر جوان رکھنا نہ گھر میں رکھنا چھپا کے اصغر نہ پاس اکبر جوان رکھنا سنوں گا آ کر تیری تلاوت قرآن پڑھنا تو ایسے پڑھنا کہ چاہے سر بھی جدا ہو تن سے زباں پہ پھر بھی قرآن رکھنا کہ چاہے سر بھی جدا ہو تن سے زباں پہ پھر بھی قرآن رکھنا. یہ تیرا نانا حسین تجھ سے یہ کہنے آیا ہے کربلا میں یہ دین میرا میری شریعت تیرے حوالے دھیان رکھنا یہ دین میرا میری شریعت تیرے حوالے دھیان رکھنا. حسین عبادیاں دا پاس نبھانے جڑے کیتے سن نانا جان سر تک بھی اگر کاٹ کے پھینکیں گے ہمارا ہم آپ کے قدموں کی قسم اف نہ کریں گے. پھر صبح فجر دا وقت قریب آیا میرے امام علی مقام امام حسین 3 دن دے پیاسے 7ویں نو پانی بند 8 گزر گئی 9 دا دن گزر گیا رات گزر گئی 10ویں دی فجر قریب آ رہی میرے امام علی مقام شہزادہ علی اکبر دے خیمے آئے آ کے آواز دیتی علی اکبر شبیہ مصطفیٰ یکدم اٹھ کے ہاتھ بن کے کھلو گئے. میرے امام نے فرمایا اے علی اکبر بیٹا آن والی فجر دی نماز شاید زندگی دی با جماعت آخری نماز ہوئے میں چاہنا تو آزان پڑھ جماعت میں کراما آج ایک تاریخی آزان پڑھ تو آزان اتھے پڑھے بلال تینوں اپنے مزار وچ اٹھ کے داد دے وے تیری بانگ دیاں خبراں نانا جان نو مدینہ طیبہ پہنچ جان اوے سیری ویلے چڑیاں چوکر آواز حسین نے ماری علی اکبر پترا آزان سنا چاہ آج جگ تو ٹر دیواری
जिन्हां नू नमाज भी नहीं भुली, तिलावत भी नहीं भुली, पानी बंद, ना नमाज बंद, ना तिलावत बंद, ना रियाजत बंद, सारे काम जारी ने। अली अकबर ने अजान पढ़ी, जमात दा वक्त आया, मेरे इमाम ने जमात करवाई, कुराने करीम दी तिलावत फरमाई, यजीदियां दे खेमे तक आवाज़ां पहुंचियां, एक दूजे नू पुछदे ए तिलावत करन वाला कौन है? दसिया गया अली दा शहजादा, लगदा है हुसैन दी आवाज़ है, घोड़े दौड़ाए, खेमिया दा घेराव कर लिया, नमाज मुकम्मल हुई ते फिर यजीदियां ने आवाज़ां दितियां, हल में मुबारिज, हल में मुबारिज, जुल्म दी अंधेरी चल पई, किधरे जनाबे ओनो मुहम्मद दियां गर्दना कलम कीतियां जा रही हैं, किधरे जनाबे कासिम दे बाजू कलम हो, जनाबे अब्बास दे बाजू कलम हो रहे, किधरे जनाबे कासिम दी जवानी लुट रही है, किधरे अली अकबर दे कलेजे अंदर परछा मारिया जा रहा है, किधरे 6 महीने दा फुल मेरे इमाम हत्थां ते ज़बा करा रहे, लेकिन तारीख गवाह है एक एक प्यारा कुर्बान करके हुसैन डोलिया नहीं, हाय नहीं कीती, वावेला नहीं कीता, एक एक प्यारा कुर्बान करके अर्ज कर देन ऐ पाक परवरदिगार, तू लेके राजी है, मैं दे के राजी हाँ, तू कट के राजी है, मैं कटवा के राजी हाँ, ओए सीख दे उत्ते मक्खन जमाना इता ढाडियो खा कमे, बचड़े दे के दीन बचाना मेरे पीर हुसैन दा कम है, बचड़े दे के दीन बचाना मेरे पीर हुसैन दा कम है, ताकत होंदिया जोर नहीं लाया, बैठे मन रजाई, दुनिया तो प्यासे टुर गए, यारो दीन दुनी दे साई। मेरे इमाम दी पेशानी ते बल नहीं, क्योंकि कदम कदम ते मेरे नबी दी दुआ नाल, जदों सरकार नू शहादत दी खबर जिबरील दिती, मेरे नबी इमाम आली मकाम लई दुआ फरमाई, अल्लाहुम्मा आतिल हुसैन सब्रम व अजरा, ए पाक परवरदिगार मेरे हुसैन नू सबर भी देवी, इदे कीते दा एनू अजर भी देवी। सबर और अजर दी दुआ मैं पहले अर्ज कर चुकिया, हुसैन ने किवें सबर दिखाया, करबला दी धरती ते पानी बंद सबर दा मुजाहरा, प्यारे शहीद हो गए सबर दा मुजाहरा, अपना सिर सजदे विच कटवाया, इस्लाम ते आंच ना आन दिती, कदम कदम ते आका दी दुआ नाल, दूजा लफ्ज अजरा, या अल्लाह अजर भी देवी, याद रखना हर किसी नू अजर अमल तो बाद मिलेगा, पहले अमल फिर अजर, इस कायनात के अंदर एक हुसैन जिस अमल बाद विच कीता, जनती जवाना दा सरदार पहले बन गया, अमल बाद विच जनती जवाना दा सरदार पहले, और नबी पाक अलैहिस्सलाम बचपन विच डिग्री दे दी थी, मेरा हसन ते हुसैन जनती जवाना दे सरदार। तो फिर जन्नत दी कीमत भी ते कुरान ने बयान की थी, इन्नल्लाह अश्तरा मिनल मुमिनीन, जन्नत फरोख्त करनी मोमिना नू, कीमत की अनफुसहुम व अमवालहुम बिअन्न लहुमुल जन्नह, जान ते माल कीमत है जेड़ा देसी जन्नत होदी, ते हुसैन ते बचपन विच ही जनती जवाना दा सरदार सी, सिर्फ जनती नहीं सी। ते फिर वेखो ना हैदरी साहब, मलक साहब, मैनू जे डिग्री उंज ही मिल जाए, मैं कोई इम्तिहान देना, इम्तिहान की जरूरत ही नहीं, जिस वास्ते देना हो तो मिल गई। ते जे हुसैन पाक सिर्फ जनती नहीं, जनती जवाना दा सरदार, फिर अमल की की जरूरत पेश आई। हुसैन नू पता सी किसी मुंह खोल के आख दिता ना ये सिफारशी जन्नती आई, ते बात गल बननी नहीं। हुसैन पाक आखिया जनती जवाना दा सरदार पहले बन गया, जन्नत की पूरी कीमत अदा कर सा, माल भी दे सा, जान भी दे सा, पूरा प्रोसेस करके आसा,
آپ تے بچپن تو جنتی جوانا دا سردار ہے تے شاید جڑا جان تے مال دیتا سنا حسین قیامت تو آکسی مولا جان تے مال میں دیتا جنت میرے نانے دی امت دے کھاتے چلے چھاڑ حسین پاک دی یاد اچ آنسو گردہ ہے نا قیامت نو دی بھی قیمت پوسی اس آنسو دی بھی قیمت پوے گی اور پیاسے ٹر گئے کربلا والے آپ پیاسے ٹر گئے تے منن والے نو رجا گئے اج انہاں دے ناں دیاں سبیلاں لگ رہی ہیں ایک لاہور دا بہت بڑا مدرسہ میں نام نہیں لیندا میرے کول فتویٰ موجود ہے انہاں کولو کسی پوچھیا بھئی محرم میں سبیل لانی جائز ہے انہاں کا بالکل ناجائز ہے کیوں جی آدن جی وہ فلانیاں نال مشابہت ہو جائے گی محرم اچنا لاؤ اس تو بعد 11 مہینے لاؤ میں کہا نبی پاک علیہ السلام کو حضرت سعد نے پوچھے والدہ فوت ہو گئی انہوں نے کوئی میں عمل کرا تھے اجر پہنچ سی سرکار فرما ہاں پانی دا اہتمام کر حضرت سعد کو حضور آپ سبیل لوائی سال ثواب واسطے کہ سانو یہ سبق ملدا سی ماں پیو واسطے یا کسی پیارے واسطے سال ثواب کرنا ہوئے سرکار دے حکم دے مطابق اسی بھی پانی دی سبیل لائیے تے جنہ دے بارے چ حضور فرمایا احب اللہ من احب حسینہ جڑا حسین نال محبت کرسی اللہ او دے نال محبت کرسی او دے نا دی سبیل مولوی تینوں لگدیاں پیڑ پیندی یہ مشابہت تینوں ہور کماں چ نظر نہیں آئی او جنہ دی مشابہت تو کہہ رہا ساڈا انہاں نال اختلاف ہے رہے گا عقیدے دے حوالے نال اسی قطعاً انہاں دی تائید نہیں کردے لیکن اسی اتنا ضرور آکھاں گے کہ جے انہاں دی تشبیہ وچ تو آکھے سبیل نہیں لانی تے پھر تینوں اور بھی کئی کام چھوڑنے پوسن وہ پورا مہینہ نواز رسول دا ذکر کر دینے دا مطلب ہے اسی نہ کریے پورا مہینہ انہوں نے دے دیئے اسی اپنے لوگاں نو دسنا جمیں امام علی مقام نو اسا منے آئیں جی جمیں ہی نہیں کوئی من کے دکھائے میرے آل حضرت دے چھوٹے بھائی آکے بے ادب گستاخ فرقہ کو سنا دے اے حسن یوں کہا کرتے ہیں سنی داستان آنے اسی تے آختے ہیں یزید مر گیا حسین آج بھی زندہ بولو تقریر ختم ہونے لگی گھنٹے تو اتے ہو گیا 6 منٹ اتے ہو گئے گھنٹے تو میں گھڑی تو ٹائم نوٹ کیتا ہے بھاویں تو گھڑی تے 6:50 آئے جب منٹ ٹھیک چل رہے نے تو بڑا فگر جڑا نا وہ ٹھیک نہیں چل رہا میں وہ دہی اندازہ لایا راتی میں لاہور سا تے اتنے انہاں آکھیا بھئی 12:15 بجے تقریر ختم کرنی تے مین جڑا گھڑیال لگا ہے اسی وہ تے 6 بجے سن میں آکھیا جے 6 گھنٹے میری تقریر باقی نے سبحان اللہ کو بس تقریر میں چھوڑا یزید مردہ حسین وَلَا تَقُولُوا لِمَنْ يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ بَلْ أَحْيَاءٌ وَلَكِنْ لَا تَشْعُرُونَ وَلَا تَحْسَبَنَّ الَّذِينَ قُتِلُوا فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتًا بَلْ أَحْيَاءٌ عِندَ رَبِّهِمْ يُرْزَقُونَ مَنْ عَمِلَ صَالِحًا مِنْ ذَكَرٍ أَوْ أُنْثَىٰ وَهُوَ مُؤْمِنٌ فَلَنُحْيِيَنَّهُ حَيَاةً طَيِّبَةً قرآن پڑھ رہے ہیں سبحان اللہ قرآن تے بھی آکھیا کر لٹا کے اپنا گھر کیتا خدا دا گھر آباد سارے آکھنا حسین زندہ باد حسین یہ تے میں تقریر چھوڑنی ہے فاروقی صاحب پڑھن تے بہت سونا پڑھ سکتے ہیں میں کوشش کر رہا ہوں ہر بندے ہاتھ چاہ کے آکھنا ہے حسین زندہ باد بھائی ملکوں تھوڑی آواز نہیں آ رہی حسین زندہ باد پڑھا کے کلمہ حق دا کیتا دین نو آباد حسین زندہ باد حسین زندہ باد حسین زندہ باد نواسائے رسول تے نبی دا نور عین حسن دا ویر لاڈلا علی دے دل دا چین او جان ہے حضور دی او جان ہے حضور دی بطول دی اولاد حسین زندہ باد اچھا کیا آخنا ہے حسین زندہ باد حسین زندہ باد حسین زندہ باد حسین زندہ باد نبی نے وعدہ کیتا سی حسین نے نبھایا ہے
کی تسی حسین نے نبھایا ہے سفینہ ڈوبیا دین دا کنارے تے لگایا ہے نبی دے صدقے پوری ہوئی نبی دے صدقے پوری ہوئی دین دی مراد حسین زندہ باد حسین زندہ باد حسین زندہ باد حسین زندہ یزید اپنی زندگی نو شرمناک کر گیا بغض بے شک مزید رکھ لے کوئی تے سیداں دی دید رکھ لے یزید تینوں جے اتنا پیارا تے پیو دا نام بھی یزید رکھ لے یزید اپنی زندگی نو شرمناک کر گیا حسین نال لڑ کے موت آپ اپنی مر گیا مل کے کھڑے